اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین چار ایو جیاں چیزاں جیڑیاں انسان دے دل دیاں دشمن ہیں، او کو زنگ آلود کر دینیاں، دل کو مردہ کر دینیاں۔ انہاں چیزاں کو ساکو بچنا چاہیے۔ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمینن او چار چیزاں ہن کیریاں جڑی اپنی امت دے لوگوں کو متوجہ فرمایا پہلی گل اے گناہ دے اوتے گناہ کرنا۔ مثلا ایک گناہ کس طرح توبہ نس کی بیا گناہ یا گناہ کرن تو بعد اوندا اصرار کرنا، لوگاں دے سامنے او کو بیان کرنا، گناہ دے اوتے گناہ کرنا، اے دل کو زنگ آلود کریں دے، انسان دے دل کو مردہ کر دیں دے۔ دوسرا عورتاں دے وچ زیادہ بامنا، اے کئی لوگ ہونے عورتاں دے وچ بڑا بانن، بڑا گپ شپ انہاں دے نال حال حوال ونڈنے، نہ ضرورت دے مطابق جتنا تو انہاں نال کم ہے عورتاں دے وچ زیادہ بامن نال انسان دا دل خوف خدا کو خالی ہو ویندے، شیطان دی آماجگاہ بن ویندے، او زنگ آلود ہو ویندے، دل مردہ ہو ویندے۔ تیسری کیری شے ہے جڑی دل کو مردہ کر دیندی ہے، زنگ آلود کر دیندی ہے، مردیاں دی ہم نشینی۔ مثلا ہر وقت قبراں دے وچ بیٹھا رہندا ہے، اپنے آپ کو مردیاں دی قبراں تے رکھدا ہے، آبادی تے نہیں رہندا، حالانکہ او عبرت دا مقام ہے، کہیں ویلے ونجے عبرت حاصل کرے اور فوراً واپس آ ونجے، لوگوں کو حق دی طرف بلاوے اور برائی کو انہاں کو روکے۔ اے نہیں جو ہن وہ صرف ان کے قبرستان بہ ونجے، اے چیز ہی دل کو مردہ کریں دیئے۔ چوتھی جڑی چیز ہے انسان دے دل کو مردہ کریں دیئے، ہاں یہ تو لو تو کٹ دے۔ چوتھی چیز جڑی انسان دے دل کو مردہ کریں دیئے، زنگ آلود کریں دیئے، احمق لوگاں دے نال تکرار کرنا۔ ایک انسان کو پتہ ہے بے وقوف لوگ ہیں، میں اگر انہاں نال ایک گال کرے سا تو ایک کئی اگاں بدھا کے کرے سن۔ احمق لوگاں دے نال جھگڑا کرنا، لڑنا، انہاں نال باس اور مباحثہ کرنا، یہ چیز ہی دل کو مردہ کریں دیئے، زنگ آلود کریں دیئے۔ والحمدللہ رب العالمین۔